بسم اللہ الرحمن الرحیم بیدی کو بند رکھنی ہے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ صدق اللہ العظیم۔ سامعین حضرات، اج دی اے بے مثال اور با کمال کانفرنس ماشاءاللہ جس دا انعقاد جنہ ساتھیاں نے اہل حدیث یوتھ فورس دے نوجوانہ نے اور مرکزی جمعیت اہل حدیث دے کارکنان نے کیتا ہے، میں سب واسطے مشترکہ طور تے دعا کرنا اللہ یوتھ فورس دے نوجوانہ دی جوانی کوشش اور کاوش دے اندر اور ساڈے قاری صاحب دی محنت دے اندر اور پٹی صاحب دی محنت دے اندر اللہ برکات نازل فرمائے اور اج دی کانفرنس نو ساڈے ساریاں دی نجات دا سبب اور ذریعہ بنائے۔ اونچی کہہ دو آمین۔ سب تو بڑی بات ہے کہ میرے چاچا جی چوری منشا گوپیرا حافظہ اللہ تعالیٰ انہاں ساڑھے بزرگاں نو صحت دے ہوئی تشریف فرمانے اور اسٹیج دے علماء بھی تشریف فرمانے، اللہ سب دا آنا قبول فرمائے۔ تو میں تسا احباب دے سامنے قرآن دی ایک آیت مقدسہ پڑھی ہے۔ عالم ارواح دے اندر، اوے پتر تھوڑی مہربانی، عالم ارواح دے اندر اللہ نے دو کانفرنساں کیتیاں نے۔ ایک کانفرنس دا عنوان ہے ربوبیت اور دوجی کانفرنس دا عنوان ہے ختم نبوت۔ ربوبیت دی کانفرنس دے اندر توحید، پھر ربوبیت دی کانفرنس دے اندر اللہ نے دنیا دے ہر مذہب نو بلایا ہے، یہودی، عیسائی، مسلمان، مجوسی، ہندو، سکھ سب بلائے، جنہیں گزر چکے نے انہوں نے بھی بلایا، جنہیں ہے نے انہوں نے بھی بلایا، تے جنہ آج قیامت تک آنا ہے انہوں نے بھی بلایا۔ تے رب نے ایک کوئی سوال کیتا ہے الستو بربکم، کیا میں تھوڑا رب ہے وا کہ نہیں؟ اگو جواب آیا قالو بلا، کیوں نہیں؟ شہدنا، اللہ سی اس بات تے پکے ہو گئے ہیں، گواہی دینے ہیں تو ہی ساڑھے رب۔ ہن سارے نے عالم رواج کیا ہے کہ اللہ جی تسی مشکل کشا ہو، حاجت روا ہو، مختار کل ہو، گنج بخش ہو، رنج بخش ہو، لج پال ہو، داتا ہو۔ لیکن جدو دنیا تے ہے کدوں تک ان تقول یوم القیامہ، اسی قیامت تک اس بات دی گواہی دینے ہیں کہ تھوڑے تو علاوہ ساڈا داتا مشکل کشا کوئی نہیں۔ جدو دنیا تے آئے پھر داتے بھی کئی بنا لے، مشکل کشا بھی کئی بنا لے، حاجت روا بھی کئی بنا لے، مختار کل بھی کئی بنا لے، غریب نواز لاجپال بھی کئی بنا لے، دستگیر بھی کئی بنا لے، غوث اعظم بھی کئی بنا لے۔ میں بلا مبالغہ یہ بات کہاں گا کہ عالم ارواح والے وعدے دے اگر اس دور کے اندر کوئی پکا ہے، پختہ ہے، وہ صرف اہل حدیث پختہ نے۔ اہل حدیث دا یہ عقیدہ ہے کہ ساڑی گردن کٹی جا سکتی ہے لیکن غیر اللہ دے آستانے تے جھک سکتی، بولیا جنا، غیر اللہ دے آستانے تے جھک سکتی نہیں، زبان کٹی جا سکتی ہے، اس زبان چو اللہ دی صفات اور اللہ دی تعریف تو علاوہ کسی غیر دی تعریف نکل سکتی نہیں، ہاتھ کٹے جا سکتے نے رب تو علاوہ کسی اگے اٹھ سکتے نہیں۔ اور یہی عقیدہ ہے صرف اس وعدے تے پکا ہے تے اہل حدیث۔ دوسرا اللہ پاک نے وعدہ لیا وہ ہے خاتم النبیین کانفرنس، جس دے اندر صرف نبیاں نو بلایا، اور کسے نو نہیں بلایا، صرف انبیاء جنہاں نو اللہ نے رسول بنا کے دنیا تے بھیجنا ہے نا، نبی بنا کے بھیجنا ہے، انہاں نو عالم رواج کٹھیاں کیتا ہے تے رب نے انہاں نہ گل کی تھی، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ
من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اصری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ ایک گل کدوں ہو رہی ہے؟ کاف کن دیاں منزلاں اجے پئی لیاں زل سبحان اللہ۔ اور تو سبحان اللہ نہیں آدھے کی گل خیر؟ کاف کن دیاں منزلاں اجے پئی لیاں سل جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا حکم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی، اے میرے آدم، اے میرے موسیٰ عیسیٰ ابراہیم اسماعیل یعقوب یوسف، اے میرے انبیاء دی جماعت، تھانوں میں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، امامتاں دے دیاں، میں تھانوں صحیفے دے دیاں، تھوڑا نظام کائنات دے اندر تھانوں پیج دیواں، تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں اور صحیفیاں دا سکہ جاری اور ساری ہوئے، اسے دوران ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے، اللہ جی تسی دس دیو پھر کی کرنا ہے؟ فرمایا مصدق لما معکم، وہ تھوڑے سارے اندھی تصدیق کرے، اللہ جی سانو دس دیو اساں کی کرنا ہے؟ فرمایا لتؤمنن به ولتنصرن، تساں ضرور پر ضرور او دیتے ایمان لے آنا ہے اور او دی مدد بھی کرنی ہے۔ ہن ذرا غور کیجئے ایمان کیویں لے آنا ہے؟ او دے آن تو بعد تساں اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، کتاباں دیاں مہراں نہیں چلانیاں، اپنے صحیفے نہیں چلانے، امامتاں دے مسلیاں نو تساں لپیڑ دینا ہے، سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے۔ ہن آقا دے آن تو بعد قیامت تک کسے نبی دی نبوت چل سکتی؟ بولے آجے کیوں نہیں چل سکتی؟ اس واسطے حضرت آدم دنیا تو گئے، اپنے 10 صحیفے تے شریعت نال ہی لے گئے، نبوت بھی نال ہی لے گئے۔ حضرت شیش دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے۔ حضرت ادریس دنیا تو گئے 30 صحیفے نبوت نال لے گئے۔ حضرت ابراہیم گئے 10 صحیفے نبوت نال لے گئے۔ حضرت عیسیٰ آسمان تے اٹھائے گئے، اپنی انجیل نبوت نال لے گئے۔ نبی موسیٰ دنیا تو گئے، تورات نبوت نال لے گئے۔ نبی داود دنیا تو گئے، اپنی زبور نبوت نال لے گئے۔ اور شیخو پوریو آمینہ تا لال دنیا تو ٹر گیا ہے، آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ ہن نہ نواں نبی ہونا ہے تے نہ نواں، وہ بولو تے صحیح، نواں دین بھی نہیں ہونا، دین بھی مکمل ہو چکیا ہے۔ نبی دا دین آخری دین ہے، نبی دی شریعت آخری شریعت ہے، پیغمبر دی نبوت آخری نبوت ہے، نبی دی امت آخری امت ہے، قرآن آخری کتاب ہے، نبی دی مسجد نبوی انبیاء دی مساجد جو آخری مسجد ہے۔ ہن قیامت تک نواں قرآن بھی نہیں، نوی امت بھی نہیں، نواں دین بھی نہیں تے نواں نبی بھی نہیں۔ جیڑا آئے گا نا وہ کسیٹی دا پتر ہو سکتا ہے، نبی ہو سکتا ہے؟ وہ بولو تے صحیح، کانا دجال ہو سکتا ہے، بے ایمان مرتد ہو سکتا ہے، نبی ہو سکتا، سارے نہیں بولتے۔ نبی دی ختم نبوت تے ایمان نہیں تھوڑا؟ وہ بولو کانا دجال ہو سکتا ہے، نبی ہو سکتا نہیں۔ دوسرا ترجمہ لَتُؤْمِنُنَّ بِهِ، اے میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے، تساں سارے نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے۔ یہ کنہاں نو کیا جا رہا ہے؟
نبیاں نو اگے تیجا ترجمہ لا تو مینو نبی اے میرے نبیو تسی کائنات دے امام بن کے جا رہے ہو پر جڑا آ رہا ہے وہ تھوڑے ساریاں دا امام بن کے آ رہا ہے سبحان میرے پیغمبر علیہ السلام دا دین بھی آخری ہے اے بھی ختم نبوت ہے دلالت کر دی ہے میدان عرفات دا 10 ہجری ہے 9 ذوالحج ہے جمعہ دا دن ہے میرے آقا اپنی اونٹنی تے بیٹھ کے خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے ہیں آسمان تو جبریل آندا ہے قرآن دی آیت لے کے الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا آج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے کتاب التفسیر صحیح البخاری ہے جدو میرے پیغمبر تے اے آیت نازل ہوندی ہے میرے نبی نے اپنی شہادت والی انگل آسمان دی طرف اٹھائی ہے آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد 3 دفعہ کیا کہ اللہ جی تسی گواہ بن جاؤ اللہ جی تسی گواہ بن جاؤ اللہ جی تسی گواہ بن جاؤ چوتھی دفعہ صحابہ نو کیا تسی بھی گواہ بن جاؤ اللہ دیاں گواہیاں کھا دیاں نے اللہ میں تھوڑی گواہی پانا چاہنا وا جویں تسا دین میرے تے نازل کیتا ہے میں من و ان اونا ہی دین صحابہ تک پہنچا دیتا ہے میں وعدہ بھی نہیں کیتا تے میں گھاٹا بھی نہیں کیتا ہن جدے سینے تے دین اتریا پورا چاچا جی انہوں اللہ نے وعدہ گھاٹا کرن دی اجازت نہیں دیتی تے مولوی نو دے چھڑی ہے وہ بول دے نہیں مولوی نو تے دے چھڑی ہے نا مولوی جدروں مرضی دین ودائے کٹائے کو پوچھنا نہیں اسی آنے دین مکمل ہے جنہیں لینا ہے تے وچوں لے جنہیں دینا ہے یہ تے وچوں دے حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے مدینے دے لوگوں جنہیں اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا ہے بدعت حسنہ ہے یہی آندے نا وہ بول دے نہیں عید میلاد آ گئی ہے نا تے چاچا ہی حیرانگی اس گل دی ہے جیڑی 600 سال بعد بدعت شروع ہوئی ہے نا وہ دے دلائل قرآن چو دیندے رہے قرآن چو ایتا پڑھ پڑھ کے مولوی دلائل دے رہے ہیں جشن عید میلاد النبی دے میں کیا مولوی صاحب 1,44,000 صحابہ سن انہاں نو ایتاں دی سمجھ نہیں آئی تینوں بہت ہی آئی ہے وہ بول دے نہیں حضرت ابو بکر صدیق نو سمجھ نہیں آئی حضرت عمر فاروق حضرت عثمان حضرت علی دیگر صحابہ رضوان اللہ علیہم اجمعین انہاں نو سمجھ نہیں آئی میری امی عائشہ صدیقہ نو سمجھ نہیں آئی جنہیں نبی دی جلوت بھی بیان کی تھی آقا دی خلوت بھی بیان کی تھی بول دے نہیں جلوت بھی خلوت بھی کوئی مرد اپنی بیوی دی تنہائی بیان نہ کرے اور کوئی عورت اپنی خامد دی تنہائی بیان نہ کرے شریعت نے پابندی لا دی لیکن اما عائشہ نے نبی دی خلوت بیان کی تھی کیوں نبی دی خلوت بھی دین ہے آقا دی جلوت بھی دین ہے بلکہ حضرت عبداللہ بن عمر دے کولو یاد آیا کہ بندہ مسئلہ پوچھنا ہے آندہ عبداللہ بن عمر آندہ یہ ایک مسئلہ دسیا جے سری دا ٹائم تھوڑا ہوئے تے بندے دے غسل واجب ہے وہ پہلو غسل کرے یا سری کرے عبداللہ بن عمر آندہ نے پہلو غسل کرے بعد سری کرے انہوں نے کہا یہ ٹائم ہی تھوڑا ہے سری ٹور جائے انہوں نے کہا غسل کرے گا تے سری کرے گا چلتا چلتا ماں جی عائشہ کو چلا گیا اماں جی یہ مسئلہ ہے اماں جی فرماندیاں نے استنجا وغیرہ کرے وضو کرے سری کر کے پھر نہا کے نماز پڑھ لے وہ آندہ جی عبداللہ بن عمر تے آندہ پہلو نہائے پھر بعد سری کرے اماں جی عائشہ فرماندیاں نے اللہ رحم کرے عبداللہ بن عمر دے نبی دیاں راتاں عائشہ دے بستر تے گزر دیاں سن عبداللہ بن عمر دے بستر تے نہیں سن گزر دیاں ایتھوں تک مسائل بیان کیتے تے میری ماں عائشہ نبی دی وفات تو بعد 47 سال زندہ رہی اگر کسی کو چنڈی لاندہ حکم دیتا ہے سانو بھی بکھاؤ وہ بول دے حضرت ابو ہریرہ 5374 حدیثاں دے حافظ نے 3 سال 2 مہینے نبی دی مائیت رہے اور یہ بھی نبی دی وفات تو بعد 47 سال زندہ رہے
نبی دا نواسا حضرت حسین 50 سال زندہ رہے، حضرت حسن 47 سال زندہ رہے۔ کسی صحابی نے یار کو چنڈی لائیے سانو بکھاؤ، تو ہی کاغذات دیا چنڈیاں لاندے ہی سونے دیا لا دیں، وہ بول دے نہیں یار بکھاؤ تو صحیح۔ نبی دا آخری صحابی حضرت ابو طفیل عامر بن واصلہ پیغمبر دی وفات تو بعد آخری صحابی 99 سال زندہ رہا، 99 سال۔ اگر آخری صحابی نے کسی بازار دے اندر کوئی چنڈی لائی ہے تو سانو بکھا دیو، آخر 99 سال پورا ایک عرصہ ہے، کیوں جی قاری صاحب پوری صدی ہے، 99 سال 110 ہجری یہ صحابی فوت ہویا، 11 ہجری آقا دنیا تو گئے نے۔ ساریاں گلہ چھڑو جس امام دی تقلید کر دے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، یار اونا دی کسے زندگی جو بکھا دیو چنڈی، وہ بولو دے صحیح یار کی ہویا ہے۔ پیر عبدالقادر جیلانی نے لگائی ہوئے تاوی بکھا دیو، اور میرے بھائی یہ بدعت ہے، انہوں بدعت نو ایجاد کر کے پھر آندے نے بدعت حسنہ ہے۔ حضرت امام مالک رحمہ اللہ فرماندے نے اسلام چ بدعت نو ایجاد کر کے آندہ بدعت حسنہ، جس بندے نے کیا بدعت حسنہ ہے، اصل دے اندر دا کیتا ہے قد خان محمدن، محمد نے ساڑھے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے، دین تے اسی پورا کرن دے ہیں، پہلو دین نہیں سی پورا ہونا ہی پورا کرنے ہیں۔ ماشاءاللہ قاری یاسین حیدر صاحب تشریف لائے نے، اللہ تعالیٰ انہاں دی جوانی چ برکت عطا فرما۔ پہلو پورا نہیں سی، اور شیخ پوریو دین ہوئی ہے جڑا آپ دی زبان نبوت چو نکلے ہے، دین ہوئی ہے جو آپ دے قلب اطہر تے نازل ہویا ہے۔ اللہ پاک نے فرمایا میرے محبوب قیامت تک جننے کڑ کے دین بنائے جان گے، مولوی کڑھن گے، یہ دین کڑے جان دے نا، آئے دن نبی بدت، آئے دن نبی بدت، اے دین کڑ کے بنائے جان گے۔ انہاں سارے دینہ تے میرے محبوب تیرا دین غالب آ کے رہے گا۔ والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون۔ والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ اور لوگوں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلتا ہے، یہ دی اندر شیخو پورے تے نلکیاں دا پانی پا خالص نہیں، موٹران دا پانی پا خالص نہیں، نہران دا پانی پا دے خالص نہیں، یہ دی اندر زمزم پا دے پھر بھی خالص نہیں، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے، باقی سب نہ خالص ہے۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا، خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ہے۔ ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز قدوریاں دے، کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجھا بھوریاں دے۔ سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے، ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے، ذات بھی آخری تو اچھی بولو، بات بھی آخری۔ اے میرا مسلک تے منہج ہے، ہن قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آئے گا، قرب قیامت ایک نبی نے ہونا جدا نا حضرت عیسیٰ علیہ السلام ہے، قرب قیامت آؤں گے، دمشق دے اندر ایک مینارہ سفید رنگ دا بن گیا ہے، او دے اتے حضرت عیسیٰ دا نزول ہونا ہے، فرشتیاں دے پراتے ہاتھ رکھے ہوں گے، ایک روایت ہوں دی ہے اس مینارے تو سیدھی سیڑھی آسمان دی طرف لگائی جائے گی، لوگوں سیڑھی دے ذریعے حضرت عیسیٰ اترن گے، فجر دی اذان ہو چکی ہوئے گی، نماز دا ٹائم قریب ہوئے گا، حضرت امام مہدی
جنہ دا اصل نام محمد بن عبداللہ ہوئے گا، نام بھی امام مہدی دا ساڑھے نبی دے نام تے ولدیت بھی ہوئی ہوئے گی۔ مسلح تے کھڑے ہون گے نماز پڑھان واسطے، حضرت عیسیٰ اترن گے، مومنین اس منارے نو سیڑھی لا کے حضرت عیسیٰ نو اتارن گے، سر دے والا چو پانی نچر رہا ہوئے گا، زرد رنگ دا لباس پہنے ہوئے گا، حضرت عیسیٰ نو دیا ویکھن گے، امام مہدی آن گے اگے آ جاؤ تسی نماز پڑھاؤ نبی ہو۔ حضرت امام مہدی مصلی چھڑ کے پرا ہو جان گے، حضرت عیسیٰ نے میں آج نماز پڑھان نہیں آیا، میں آج تھوڑے مگر پڑھنا ہے، کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا ہوا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا یوسف پسروری صاحب، مرکزی جمعیت اہل حدیث پاکستان۔ ہن حضرت عیسیٰ جڑے نبی نے نا، وہ آندے نے میں امتی بن کے آیا۔ تے 1891 مرزا غلام احمد قادیانی لانتی دجال کانا الو دا پٹھا آندہ سی میں عیسیٰ بن کے آیا۔ ہاں 1891 انہیں دعویٰ کیتا ہے، 2 کتابہ انہیں لکھیاں، ایک ازالہ اوہام، دوجی فتح اسلام، وہ دے چونے دعویٰ کیتا ہے کہ میں عیسیٰ بن کے آیا۔ اور پھر یہ کتاباں دا جواب سب تو پہلے جس شخصیت نے دیتا ہے وہ مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ سن، جنہ 1902 دے اندر تائید اسلام کتاب لکھی۔ انہیں کیا میں عیسیٰ بن کے آیا؟ قاضی صاحب نے اپنی کتاب چ لکھیا، ظالمہ او عیسیٰ نے ہونا ہے دمشق دے منارے تے تو قادیان چ پیدا ہویا ہے، اس عیسیٰ دے باپ ہی کوئی نہیں، او دی ماں دا نام مریم ہے، تیرے پیو دا نام مرتضیٰ ہے، او دا دے باپ ہی کوئی نہیں، تو آنا میں عیسیٰ بن کے ہونا ہے، انہاں فوت عرب چونا ہے، جنازہ مسجد نبوی چونا ہے، قبر نبی پاک دے قدمہ چ روضہ رسول چونی، نبی علیہ السلام نے ساریاں گلاں پہلو ہی داشت، تو آنا میں عیسیٰ بن گیا، تو ارہا مرنا تے عرب چ دور دی گل ہے، میں قاضی سلیمان پشین کوئی کرنا، تو مکہ بھی نہیں ویکھ سکے گا، مدینہ بھی نہیں ویکھ سکے گا۔ اے دے تو بعد مرزا 10 سال زندہ رہا، مرزا غلام احمد قادیانی، نہ مکہ ویکھ سکے نہ مدینہ ویکھ سکے۔ ساڑھی وابیاں دی پشین کوئی بھی سچی ہوندی۔ یہ دینا سب تو پہلے مباللہ کنے کیتا ہے؟ بولو مرزے نہ سب تو پہلے مباللہ کنے کیتا ہے؟ امر سر دی عیدگاہ دے اندر صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ اہل حدیث عالم دین نے سب تو پہلے مباللہ انہیں کیتا ہے۔ مرزا 1908 چ مرے ہے، صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ 1917 چ فوت ہوئے نے۔ سب تو پہلے دن مناظرہ 11 دن کنے کیتا ہے؟ مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے۔ مولانا فرمان لگے میں تیرے چیلنج نو قبول کیتا ہے، ہن میرا بھی ایک چیلنج سن لے۔ فرمایا ساڈے عالم دین نے انہاں نہ مباللہ کر، مباللہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائیں، میں مسلک اہل حدیث محمد حسین بٹالوی چھڑ دیاں گا۔ وہ عالم دین کون سن؟ مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے دادا جان۔ انہاں نوں جدوں پتہ لگا نا بھی 10 دن دا مرزے نوں ٹائم دیتا ہے، تو مولانا محی الدین فرمان لگے محمد حسین وہ اینوں 10 دناں دا ٹائم دے چھڑیا، اینوں کنجر نوں 3 دناں دا ٹائم دیندا، اینوں دوجے دن ہی پھڑک جانا سی۔ اپنے زہد اور تقوی تے کنا مان، اور اینوں پتہ لگا بھی میرے متعلق مولانا محی الدین عبد الرحمن لکھوی نے بات کہی ہے، انہیں دوجے دن پھڑک جانا، انہیں اگو کی گیا میری پشین گوئی ہے، انہیں میری توہین کیتی ہے، لہٰذا یہ دے کر اولاد نہیں ہو سکتی۔ اے مرزے نے کیا مولانا محی الدین صاحب دے بارے، اور مولانا محی الدین وہ شخصیت ہے جنہوں سجدے دی حالت مسجد نبوی چ موت آئی ہے اور قبر جنت البقیع بنی ہے۔ انہیں جدو کیا میری پشین، انہوں کہ انہیں پوچھا بھی تینوں پشین کوئی کیویں ہوئی ہے؟ انہیں کہا میرا بھی ایک فرشتہ ہے، وہ بھی میرے تے وہی لے ہوندا ہے۔ وہ فرشتے دا نام کی ہے ٹیچی ٹیچی، فرشتے دا نام کی ٹیچی ٹیچی ہو دا نام۔ اللہ نے 10ویں مہینے چ مولانا محی الدین رحمت اللہ علیہ نے بیٹا دیتا جدا ناسی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے باپ سن،
اور اپنی تقریر چ اکثر آندے ہوندے سن لوگوں مرزے نو جھوٹا کرن واسطے اللہ نے مینوں بھیجیا ہے. اور یہ بھی انہاں دی وفات بھی مدینے چ ہوئی ہے, انہاں دی قبر بھی اتنے جنت البقیع بنی ہے. حضرت علامہ شہید دی قبر ہی نہیں, ساڈے کئی علماء دفن نے. نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت, ختم نبوت, اللہ دے فضل نال فرنٹ تے مورچیاں دے اندر میرے علماء لڑدے رہے. جے انہاں دی تردید تے کتاب لکھن دی واری آئی, سب تو پہلے آل ورلڈ دنیا کے اندر قادیانیہ کتاب لکھن والا اہل حدیث تے سرخیل حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے آندے نے میں قادیانیہ کتاب لکھی, لکھ کے سرانے رکھی. رمضان تے دن سن, رمضان تا مہینہ سی, میں سرانے رکھ کے سو گیا. منو رات نو خواب کی آئی, میں بابے جبریل تے کھڑا تے نبی علیہ السلام ابو بکر و عمر اپنی اس طرح باہر آئے نے, روزہ من ریاض الجنہ چاکا آگے کھڑے نے, ابو بکر و عمر پیچھے کھڑے نے. میں پوچھنا یہ ہستیاں کدے واسطے آئیاں نے؟ علامہ صاحب لکھ دے نے. فرمایا شان لئی یہ تیرے واسطے باہر آئے نے. آندے نے اینی گل ہوئی میری اس طرح آنکھ اگڑی, مسجد نبوی دے میناریاں چو آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ. میں اس خواب دی تعبیر شیخ عبداللہ بن باز نو پوچھی, کہنے لگے ایسان لائی تینو مبارک ہوئے جیڑا تو ختم نبوت تے کم کیتا اللہ نے قبول کر لیا ہے. حضرت علامہ شہید صاحب کہہ دو رحمت اللہ علیہ. اس واسطے میرے بھائیوں میں بات کرنا چاہنا, جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام تو بعد قیامت تمام نبی آ سکدا نہیں. آقا فرماندے نے جڑا آئے گا سلاسون کذابون دجالون, 30 جھوٹے نبی آن گے, وہ کذاب بھی ہون گے دجال بھی ہون گے. کلہم یزعم انہو نبیون, وہ گمان کرن دے لوکاں نو کہن گے اسی نبی ہاں, لیکن لوگو سن لو انا خاتم النبیین لا نبی آبادی, میں ہی خاتم النبیین ہاں, میرے تو بعد قیامت آ سکتی ہے, نواں نبی نہیں آ سکتا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. اوے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, پھر کہہ دیو محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا, جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا. پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں, دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں, پر روڑا نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. وہ ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نو ہے مار آیا. نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا. اونچی کہو سبحان اللہ. نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. اللہ اللہ اللہ, جتھے معراج سرکار پہنچی, 7 فلکانو چیر جا پار پہنچی. مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا, محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. لا تؤمنوا النبی ولا تنصروا, قال اقررتم واخذتم على ذلكم اسری. ایک
حدیث اور سن لو، آقا فرماتے نے ان لی اسماءن انا محمد و انا احمد صلی اللہ علیہ وسلم، لوگوں میرے کئی نام نے، میرا نام محمد بھی ہے تے احمد بھی ہے۔ محمد انہوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے، احمد انہوں کہندے نے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے۔ فرمایا لوگوں وَأَنَا الْحَاشِرُ، میں حاشر بھی ہاں، الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ، قیامت دا دن ہوئے گا اللہ میرے قدماتے پوری کائنات نو کٹھا کرے گا۔ وَأَنَا الْمَاحِي، میں ماہی بھی ہاں۔ ماہی کنو آندے نے یمحو اللہ بی الکفر، جدے ذریعے اللہ نے کفر نو مٹا دیتا ہے۔ وَأَنَا الْعَاقِبُ، میں عاقب بھی ہاں۔ عاقب کنو آندے نے لیس بعدہ نبی، جدے تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا، نواں نبی نہیں آ سکتا۔ جگہ دے پیر اجے آئے نہیں، آپ دے آن دیاں تمہاں پہلے ہی پہ رہیاں نے۔ ختم نبوت کانفرنس آؤ نا، آج اہل حدیث بھی ختم نبوت کانفرنسا کرا رہے نے۔ میری یوتھ فورس دے نوجوان، میری جماعت جیڑی ہے جگہ جگہ تے ختم نبوت کانفرنس کروا رہی ہے، اور اللہ دا شکر ہے جنیاں کانفرنسا چاچائی ساڑھی جماعت کران دی ہے کوئی بھی نہیں کران نبی دی ختم نبوت تے جنیاں کانفرنسا کیوں ہی بھائی نہیں صاحب، ساڑھی جماعت یوتھ فورس دے نوجوان کران دے نے کوئی بھی نہیں کران۔ ہمیں گیا سا ادھر صادق آباد، حافظ عامر صدیقی صاحب اللہ تعالیٰ انہوں دی جوانی چ برکت عطا فرمائے، پہلو احمد پور شرکیہ پروگرام، پھر پرا خانپور دے اندر مغرب تو بعد رات، پھر احمد پور شرکیہ، اگلے دن صادق آباد، پھر اس تو اگلے دن بہاول پور، پھر اس تو بعد احمد پور دے نال شاہی والا اتھے ختم نبوت کانفرنس، دو تین کانفرنساں، اور کدے ضلعی کانفرنس، کدے ڈویژنل کانفرنس ختم نبوت دے اتے۔ اے ہن ساڈی پتو کی دے اندر کانفرنس 15 تاریخ نو ہو رہی ہے، وہ بھی ختم نبوت دے حوالے نا۔ یہ اللہ دا شکر ہے ختم نبوت دے صحیح پاسبان نے تو اہل حدیث نے، جڑے نبی دی ذات دے اندر بھی کسے نو شریک ٹھہراندے تے اونچی بولو نبی دی بات دے اندر بھی کسے نو شریک ٹھہراندے نہیں، آپ ذات دے لحاظ نہ بھی لا شریک نے اور بات دے لحاظ نہ بھی لا شریک نے۔ آئیے حضرت عمر بن خطاب کہہ دو رضی اللہ تعالی عنہ، میں قربان جاواں انہاں تورات دا ورقہ پڑھے ہے، حضرت آقا علیہ السلام دی نگاہ پئی، میرے پیغمبر دا چہرہ غصے نال سرخ ہو جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے عمر تیری ماں تینوں گم پائے نبی دے چہرے ول ویکھ۔ حضرت عمر نے نظر اٹھائی تے بے ساختہ زبان چوں نکلیا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی۔ آقا فرماندے نے جیڑا بندہ ایک کلمے صبح دی نماز تو بعد مغرب تو بعد تین دفعہ پڑھدا ہے، قیامت دا دن ہوئے گا، یہ بندہ آئے گا میں محمد نو بازو تو پھڑ کے جنت چ داخل کر دیاں گا، اور اللہ اس بندے نو راضی کرن گے۔ رضیت باللہ ربا وبالاسلام دینا، اے محبوب جی میں اللہ دے رب ہونتے، اسلام تے دین ہونتے، تھوڑے نبی ہونتے راضیاں۔ آقا فرماندے نے عمر اے تورات دا ورقہ ہے، صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا نبی بن کے نہیں آنا، محمد دا امتی بن کے آنا، کی بن کے آنا؟ امتی بن کے آنا ہے۔ اللہ اللہ تے اگلی گل بڑی کمال دی ہے، فرمایا عمر وَتَرَكْتُمُونِی، تسی منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ، تسی منو چھڑ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ، تسی منو چھڑ کے موسیٰ دی گل مان لو۔ فرمایا لَزَلَلْتُمْ، تسی گمراہ ہو جاؤ گے اگر نبی نو چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے، تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے اج نبی نو چھڑ کے امتی دے دروازے تے جایا جائے، پھر تے بندہ گمراہ نہیں نہ ہوتا۔ تو سا فیصلہ آپ ہی شیخ القرآن اللہ انہوں دی قبر تے کروڑا رحمت اللہ اچھی کہہ دو آمین۔ حافظ عبداللہ صاحب جتھے لیٹے نے اللہ انہوں دی قبران دے کروڑا رحمت اللہ۔ اوے تو سا فیصلہ آپ ہی کر لینا، اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی، دس کی رہ گئی گل اماماں دی،
जिन्हों मिले हुजूरी आका दी ओनू की लोड़ गुलामा दी। ओए आमन हदीस पैगंबर दी तेनू अजमत मिले सलामा दी। आई साडा मसलक है मनहज है जिथे नबी दी गल आ जाए किसे उम्मती दा कौल ओ बोलो है किसे दी कियास राय नहीं चलेगी। एवें ना आखिया कर ओ ठीक है हदीस तो ठीक है लेकिन तकलीद भी तो ठीक है वो बोलते हैं आंदे ने ना। वो एक खूह च डिग पिया ना कुत्ता तो महल्ले के मौलवी को आए आंदे ने मसला दसिया जी मौलवी साहब साडे खूह च कुत्ता डिग पिया पूरा महला पिंड जिहड़ा उत्थों ही पानी पींदा है। उन्हें कहा 100 बोका कड्डो फिर पानी पाक होएगा। उन्हें 100 बोका कड्डिया फिर बो ना गई फिर 100 कड्डो फिर बो ना गई फिर 100 कड्डिया फिर बो ना गई। उन्हें कहा कुत्ता भी कड्डिया जे कि नहीं है नहीं वो विच ही पिया कौम की मत चुमारी हुंदी है। सुन के दे मौलवी नू सोच डाडी पई है बनया की खूह विचों बो क्यों ना गई है। कहन लगा तुसां सारा वस कर छड्डिया ये तो दसो खूह विचों कुत्ता भी जे कड्डिया। मौलवी दी सोच दा निशाना लगा टेचे। कहन लगे मौलवी जी कुत्ता अजे विच जिन्ना चिर खूह विचों कुत्ता बाहर आए ना पानी भावें सारा कड्डो बो विचों जाए ना। इहो हाल हो गया है दीन वाले खूह दा इहदे विचों आउंदा है बबोका बदबू दा। दीन वाले खूह दा नहीं पानी साफ रह गया इहदे विच कुत्ता तकलीद दा पै गया। उरा परां जाओगे इहो हाल रवेगा पानी साफ पीना ही मदीने जाना पवेगा। जिथों अबू बकर उस्मान पींदे रहे ने उमर नाले अली जे जवान पींदे रहे ने। दीन वाला खूह जो वखरा लुआएगा हशर नूं नकम्मा वो प्यासा मर जाएगा। दोस्ता तू कम दी गल क्यों नहीं मनदा उत्थे इको ही हौस मदीने वाले चन दा लैन लगी होएगी। ये विच खड़े होणगे कईयां इमामा उत्थे ठूठे फड़े होणगे मंग पिन के झट जिन्हें अपना नगाना ही 10 कमलिया उन्हें तेनू की पियाना ही। सारे इमामा दे ख्याल दिलां विचों कढ दे फड़ लै मदीने वाला बाकी सारे छड्ड दे।